پاکستان دی سرکی زبان دا اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان پاکستان دی سرکی زبان دا اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں یہاں تو میزبان کاری محمد یونس سعیدی تو سارے بیٹو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامی پاکستان جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین جی ساری آج دی ویڈیو ہے مولانا روم رحمۃ اللہ علیہ دی ایک حکایت اور سماعت فرمے سو کہ موت دا مقام اور وقت جڑا ہے معین ہے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین ایک نہیں ایویں ایک آدمی حضرت سلیمان علیہ السلام دی خدمت اندر حاضر تھے۔ چہرے دے رنگ پیلا ہے، جسم دے بڑی کپ کپتی ہے، بڑی پریشانی ہے، چہرے دے آثار بڑے پریشانی دے۔ اللہ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام نے پوچھا کہ پریشان کیوں ہے، چہرے دے یہ پیلا رنگ کیوں ہے، جسم دے کپ کپری یہ تاری کیوں ہے؟ انہیں آکھا کہ میں اسرائیل کو بیٹھے جہاں پریشانی دی بچا کو اور یہ سبب ہے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین حضرت سلیمان علیہ السلام نے پوچھا کوئی خواہش یا کوئی چیز چاہاں دی؟ وہاں کہ جیا سی تو صحابہ کو حکم دے گو کہ ہون میں کو ہندوستان کو جا ہے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین حضرت سلیمان علیہ السلام نے ہوا کو حکم جلے دیتا کہ ہوں بندے کو ہندوستان دے اندر پہنچا دیتا گیا۔ جلے اتھا گیا اور اتھائی اسرائیل نے ہوں دی روح قبض کر کی دی تو جنہی حضرت سلیمان علیہ السلام دی خدمت دے اندر جلے اسرائیل آیا آپ نے پوچھا کہ ان بندے نہ تو کیا معاملہ کیتے ان کو تائیں پریشان کیوں کیتے؟ مولانا روم رحمۃ اللہ علیہ لکھے دیں کہ حضرت اسرائیل علیہ السلام نے اللہ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام دی خدمت ار کی تھی۔ اے اللہ دے پیارے نبی اللہ نے میں کو ہی دی روح قبض کران دا حکم فرمایا، ہندوستان دی سرزمین تے یہ توڑے نہ بیٹھا لیکن توڑی وسعت نہ اور ہندوستان جلے پہنچے میں ان دی اتھا روح قبض کر دی تھی۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین کل نفس ذائقۃ الموت قرآن دا فیصلہ چاہے انسان لوہے دے کوٹ وچ کیوں نہ ہوئے جتنا ان دا وقت اور ان دا مقام معین ہے اتنی ہوں دی روح قبض کر دی ہے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین تو سماعت فرمیندے پیو مولانا روم رحمۃ اللہ علیہ دی ایک آیات صرف جی سعیدی جی چینل اسلام پاکستان ساری آج دی یہ ویڈیو تک کی میں لگی ہے لائک کرے سو شیئر کرے سو کمنٹ انہا جواب ضرور دے سو۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دیتے قرآن دا ترجمہ تفاسیر اور حدیث شریف اور اولیاء کرام دی حکایات دا سلسلہ جاری ہے اور ویڈیو اپلوڈ کرنے پر جلدی یوٹیوب پہ ہوتے آؤ اور جی سعیدی جی چینل اسلام پاکستان کو فالو کرو، سارے چینل کو سبسکرائب کرو اور ڈھیر ساری معلومات دینا اپنے دل کو منور کرو۔ اور جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس سعیدی کو اجازت۔ اللہ حافظ، تھینک یو سو مچ۔ پاکستان دی سرکی زبان دا اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان پاکستان دی سرکی زبان دا اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔